مشر دے ذہن کمزور دے او قرآن وائی قرآن پریدی نخو ویتتعتع فیہ قرآن کے انخلی نو دا قرآن ماہر نہ دے قرآن کے انخلی خو قرآن وائی قرآن پریدی نہ قرآن پورے انختے دے او وہو علیہ شاق نو دا قرآن پا دبان دے گرانش مشر دے ذہن کمزور دے ماہر نہ دے دا قرآن خو قرآن پورے انختے دے لہو اجران دا دوارو جہانو سردار فرمائی دے انخطن کی دا قرآن تبا اللہ دو اجر نور گئی یو دا ویلو یو دا انخطلو اللہ با دو اجر ورکی ویون کی دا قرآن ویون کی دا قرآن انخطن کی دا قرآن چھ ماہر دا قرآن ندے اللہ با قرآن اللہ باورل لہو اجران دا تبا اللہ دو اجر نور گئی چھ قرآن لولی و قرآن کے انخلی قرآن روالو و قرآن شروع کو خیر دے چھ انخلو پڑھے خیر دے چھ حافظیم کمزوری دی خو قرآن روالو قرآن شروع کو قرآن وایو قرآن نپریدو او قرآن سرزان یوزی ساتو دا قرآن محفل کی شریکی کو او دی قرآن پوری انخلو قرآن کریم پوری انخلی تاسو تا علم دے نن زمونگ دی بناتو مدرسہ کی پینز دیر شما شمانو قرآن کریم ختم کرے دے چا پا حفظ باندے چا پا تجوید و چا پا ترجمہ و چا پا ناظرہ دا قرآن ناظرہ باندے ختم دے پا حفظ ختم دے پا ترجمہ دے پا تجوید دے بس چا پا ناظرہ ویلے دے چا پا تجوید کی قرآن ازدکو چا قرآن یاد کو سینو کی محفوظ کو دا پینزد ارشما شمانو ختمو دے نن انشاءاللہ مانزا پا سیبویو کہ خیر سابق سے دامت برکاتهم العالیہ زمان استاذ محترم اغیم تشریف راوڑے دے مولانا شمس العارفین سے دامت برکاتهم العالیہ اغم را روان دی یو روحانی محفل دے انشاءاللہ دا مانزن بعد پینزد ارش دا قرآن کریم ختمون دی انشاءاللہ اغی کی بشریکی گو دا دوارو جہانو سردار فرمائی ان لصاحب القرآن دعوتا مستجابتا دا صاحب قرآن دعا چی دا اللہ پا نزبان دی مقبول دا قبول دا چی صاحب دا قرآن دعا کی ان لصاحب القرآن دعوتا مستجابتا یدعو بها چی کلم صاحب دا قرآن دعا غواری نو دا دعا قبول دا نو چی پینزد ارشما شمانی قرآن ختم کیو اللہ تلپی اچتی کیو منگم دے محفل کیو انشاءاللہ دیر سب میلوشی کا خیری انشاءاللہ دا قرآن دیر لوی برکت تے دا قرآن کریم لوی برکت تے بچیم قرآن تکے نوے بچیم قرآن ترا داخل کئی بچو باندیم قرآن ازدہ کئی دا قرآن کریم